صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے مکہ معظمہ وچ نازل فرمایا۔ احباب حاضرین، اجزائے خطبہ جمعہ جو کہ 30 جولائی 2026 نو 31 جولائی 2026 نو فاروق آباد شہر دے اندر اس ڈوگراں والی مسجد دے اندر انعقاد پذیر ہے۔ اللہ میری حاضری تساں تمام دی تشریف آوری قبول فرما کے ذریعہ نجات بنا دے۔ آمین آمین۔ جیڑا مقام میں تلاوت کیتا ہے ایدے نازل ہوندہ پس منظر پیش منظر ایوے کہ میرے اور تواڈے آقا جناب محمد رسول اللہ جنی محبت جنی عقیدت جنہ پیار او دا ثبوت دیندیاں درود دی آواز آنی چاہیے۔ درود پڑھن نال گناہ نہیں ہوئے گا، عملاں وچ اضافہ ہوئے گا، نیکیاں وچ اضافہ ہوئے گا، رب دیاں رحمتاں بے شمار نازل ہون گیاں۔ المختصر الترغیب و ترہیب دی روایت ہے کہ جیڑا بندہ ایک دفعہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات تے ایک مرتبہ درود پڑھتا ہے، اللہ او دے اٹھے اپنیاں 70 رحمت نازل کرتے۔ سبحان اللہ سبحان اللہ۔ فاروق آبادیو اہل حدیث دی یعنی اہل توحید دی پہچان ہی دو گلاں تو ہوندی ہے، ایک قرآن سن دے تے سبحان اللہ، نبی پاک دا نام سن دے تے صلی اللہ تھوڑا جا اور زور لا صلی اللہ علیہ وسلم دی زبان تو نکل دے۔ اتھی کہ انسان ہون دے ناتے نال اولاد دی محبت ہر دل وچ موجود، اے فطرت دی محبت ہے، ایدہ کوئی انکار کر سکتا نہیں، لیکن ایدہ مطلب یہ نہیں کہ صدمہ آئے تو بندہ اللہ کا ذکر بھول جائے، صدمہ آئے تو بندہ اللہ دی یاد بھول جائے۔ میری زبان تو نکلیا ایک ایک جملہ، انہوں اپنے دلاں دیاں تختیاں تے لکھ کے لے جایا جائے، اور ایک دعا بھی کرے آجے کہ اللہ انہاں گلاں تے سانو ثابت قدم بھی رکھے۔ آمین آمین۔ میرے بھائی، اے
آیت نازل ادم ہوئی مکے دے اندر میں دیکھنا کدی توجہ میرے آقا بیت اللہ دی دیوار دی چھائے اس چھاں وچ ستے آقا ستے ایک صحابی حضرت خباب رضی اللہ تعالی عنہ میرے آقا کے قدمہ وال آ کے بیٹھ گئے اور آقا نو آ کے جگایا نہیں، آقا دے جاگن دا انتظار کرتے نے، آپ دے بیدار ہون دا انتظار کر رہے۔ جدوں میرے آقا دی اکھ مبارک کھلی، آقا نیند تو بیدار ہوئے۔ کدی رب نو بھی نیند آئی ہے؟ نہیں عقیدے والا بولے نہیں۔ لا تأخذه سنة ولا نوم، میرا داتا ہوے جنوں کدی اونگ بھی آئی نہیں۔ آقا بیدار ہوئے، صحابی وال نظر پئی، دیکھے بڑا غمگین بیٹھے۔ آقا فرماندے نے پیاریا کیوں پریشان بیٹھے، خیر تے ہے؟ عرض کرتا ہے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، آقا اللہ دی توحید مننی، لفظہ میں لگاؤ اللہ دی توحید مننی، تہاڈی رسالت مننی۔ آقا اودوں دے دکھ بڑے آ رہے، ازمائشاں بڑی آ رہی ہیں، امتحان بڑے آ رہے، مکے والے ظلم و ستم بڑے کر رہے، آئے دن نمے تو نما دکھ دے رہے۔ سونیا ایک چیز اسی کنی کو دیر برداشت کرا، یہ ہوئی سوال آج بھی لوگ اپنے خطیب کو لو، اپنے امام کو لو، اپنے قاری صاحب کو لو، اپنے مولوی صاحب کو لو، یہ سوال کرتے نظر آؤندے کہ مولوی جی نمازاں بھی پڑھنے ہیں، روزے بھی رکھنے ہیں، صدقہ خیرات بھی کرنے ہیں، نفل نوافل بھی پڑھنے ہیں، تے ساڈے اُتے بھی دکھ بڑے آؤندے، انہاں چیزاں دے باوجود آؤندے۔ یہ کنی کو دیر ایویں ہوئے جدو صحابی نے یہ سوال کیتا، عرشہ تو آواز آتی ہے جبریل جی رب جلیل، فرمایا جلدی کر میرے محبوب کو پہنچ، میرا قرآن لے کے کہ میرے نبی نو کہہ دے اے میرے سونے محبوبہ اپنے صحابیاں نو تے قیامت تک دے آن والے تمام مسلماناں نو میرا پیغام دے دے کہ او ایمان والے ہو، کیا اتنی جلدی پریشان ہو گئے ہو، اتنی جلدی ہمت ہار گئے ہو، اتنی جلدی دل شکستہ ہو گئے ہو؟
کہ اے ازمائشاں ساڑھے جوگیاں رہ گئیاں نے وَلَمَّا يَأْتِكُمْ مَثَلُ الَّذِينَ خَلَوْا مِنْ قَبْلِكُمْ میرے سونیا انہاں مومناں نو کہتے لفظ میں کی بولے ہے مومن بولے گا مومناں نو آگاہ کر او ایمان والے ہو کیا اتنی جلدی دل چھڑ گئے ہو اجے تے تواڈے تے او ویلا آیا ہی نہیں اجے تواڈے اُتے او امتحان آیا ہی نہیں اجے تواڈے اُتے او ازمائشاں آیا ہی نہیں اجے تواڈے اُتے او دکھ آئے ہی نہیں جیڑے تواڈے تو پہلے مسلمان گزرے نے ہر نبی دے منن والا مسلمان ہوندا سی عقیدہ اے بنایا ہر نبی دا نبی دے ایمان لیاون والا کون سی اے دین اسلام شروع تو ہے اج نہیں دین اسلام شروع تو تے جیڑا نبی دا کلمہ پڑھ کے مسلمان ہو جاندا سی ایمان لے آوندا سی اس اپنے نبی تے وہ مومن بن جاندا سی اور میرے نبی دیو یارو مَسَّتْهُمُ الْبَأْسَاءُ وَالضَّرَّاءُ وَزُلْزِلُوا جیڑے تواڈے تو پہلے گزرے نے نا انہاں نو اللہ نے اینا ہلایا اینا انہاں نو آزمایا زلزلو جویں زلزلہ ہوندا ہے زلزلہ ہوندا ہے تے ہر بندے دی دوڑ لگ جاندی اللہ دے نے میں انہاں نو اینا آزمایا حتی یقول الرسول حتیٰ کہ کئی میرے رسول بھی فروقہ بدیہ رب واسطے توجہ میرے وقت رکھی اللہ کی قسم ہے جے گل دل تے لکھ کے لے جائے گا نا تے کدی ازمائش آ جائے پہلی گل اے وے کہ اللہ ازمائشہ تو بچائے ازمائش بڑی سخت چیز ہے کہ جے آ جائے تو پھر اللہ او دیتے ثابت قدم رکھے آمین حتیٰ کہ اللہ دے کئی نبی بھی ہر رسول نبی ہوندا ہے لیکن ہر نبی رسول نہیں ہوندا 1.25 نبیاں وچوں 313 رسول سن پر نبی کنے سن 1 لاکھ کم و بیش 25,000 اللہ دے کئی رسول بھی رسول دا درجہ اونچے والذین معہ متی نصر اللہ حتیٰ کہ کئی رسول بھی انہاں رسولہ دے معہ یعنی ساتھی صحابی ایک گل کہن تے مجبور ہو گئے اللہ دی مدد کدوں آئے اللہ دی نصرت کدوں آئے اللہ دی رحمت کدوں آئے الا ان نصر اللہ قریب الا خبردار خبردار دل نہ چھڑے آجے
اللہ دی مدد بڑی قریب ہے، اللہ دی نصرت بڑی قریب ہے، اللہ دی رحمت بڑی قریب ہے۔ اور اگلی گل ایمان والے ہو، سب تو زیادہ امتحان ہوندے نے نبیاں، اس تو بعد امتحان ہوندے نے نبی دے یاراں، اس تو بعد امتحان ہوندے نے جنہ کسے دا ایمان ہوئے گا انہیں، جنہ کسے دا ایمان مضبوط ہوئے گا انہیں او دے امتحان بہتے ہوں گے، تے جنہ امتحان وچ کامیاب ہوئے گا انہیں او دے درجے بلند ہون گے۔ آکھو گے حافظ جی یہ دی دلیل کی ہے؟ یہ دی دلیل اے اللہ دا ایک نبی ہے، نبی دا نام ہے جناب ایوب علیہ السلام، جی دی زبان ہے کہہ دے علیہ السلام۔ اللہ نے مال بھی بڑا دیتا ہے، اللہ نے دولت بھی بڑی دیتی ہے، اللہ نے نوکر چاکر بھی بڑے دیتے نے، مال ڈنگر بھی بڑے دیتے نے، تے نبی دیاں 4 بیویاں نے، تے نبی دے 8 بیٹے نے۔ شیطان ایک گل ویکھ کے نا تے سڑ گیا، شیطان اس گل تو سڑ گیا، آندا اللہ اے ایوب تینو یاد تاں کردا ہے، اے دے کول مال بڑا ہے، اے دے کول دولت بڑی ہے، اے دے کول پتر بڑے نے، اے دیاں ازواج بیویاں بڑیاں نے، اللہ اے دے کولو اے کھو ہاں تے میں پھر وینا تینو کیویں یاد کرتا انہیں جدو جنت چوں اے لانتی نکلیا رب دی نافرمانی کرن دی وجہ تو، انی انذرنی الی یوم یبعثون، اندہ اللہ منو تے کٹ دیتا ہی آخر میں دنیا تے جانا ہے، میں کوئی اپنے یار بیلی ساتھی بھی بنانے نے، اللہ منو مولت دے، فرمایا جا مولت قیامت تک، الی یوم الدین، قیامت تک واسطے تینو مولت، کریں گا کی رب نو پہلا پتہ ہے، رب نو پہلے ہی پتہ ہے، پر اللہ نے یہ منہ اخوایا کیوں تینو منو دسن واسطے، انہیں آکھے اللہ میں تیرے بندیاں دا راہ مل کے بواں گا تے کی کراں گا، کدی اونا دے سجیوں آواں گا، کدی کھبیوں آواں گا، کدی اگوں آواں گا، کدی پچھوں آواں گا، تیرے بندیاں نو گمراہ کرن دی کوشش کراں گا۔ آواز ہوندی ہے او ابلیسا جیڑے میرے بندے ہون گے او تیرے ہو سکدے نہیں ہو سکتے، او تیرے نہیں ہو سکتے۔ اللہ نے آکھا جا مولتا نے تینوں، آکھے انہیں کی سے اللہ دے کولو مال کھو ہاں پھر وینا تینوں کیویں یاد کرتا ہے۔
اللہ نے آخیا جا تینوں اجازت نے جا جو مرضی کر. انہیں کی کیتا؟ حضرت ایوب علیہ السلام دے 8 بیٹے. ذرا بولو کنے؟ یہ بھی نال بولو بیٹے کون دین والا ہے؟ اللہ تے واپس لین والا بھی. جے دین تے آئے انہوں کو ڈک نہیں سکتا تے جدو واپس لین تے آئے. ذرا عقیدے والا بولے نا. جدو واپس لین تے آئے میں لفظ پہلا بولے ہے دین والا بھی اللہ واپس لین والا بھی اللہ. ساڈے لوکاں دا حال اے وے جدو بندہ جیوندا ہے نا ادوں فلانے دے تفیلوں میں فلانے دے تفیلوں میں فلانے دے فیضوں میں فلانے دے تفیلوں میں تے جدو فوت ہو جاندا ہے اے جی ہن اللہ دی رضا. او فاروق آبادی عقیدے تے غور کر. عقیدے تے جدو وہ تندرست پھردا ہے ادو فلانے دی مدد ہے. اے جی فلانے دے تفیلوں میں اے فلانے دے فیض نال ہے. تے جدو ساہ نکل جاندے نے ادو اللہ دی. ہن منی یا پہلا کیوں نہیں مرتا اس گل تے؟ اللہ او جدو جیوندا ہے ادو دوسرے دے پلے دوسرے دے تفیلوں تے جدو کڑدا یا توفاکم جدو موت دیندا ہے تانوں ادو بھابی تے آندا ہی اللہ دی قضا اللہ دی قضا. جیڑا غیراں دی مدد منگدا ہے زندگی وچ جیوندیاں جدو یہ بندہ فوت ہو جاندا ہے ادو او بھی اعلان کردا ہے. کو گل سمجھ آئی میری کہ پہلی بھی گئی؟ زندیاں زندیاں غیراں دی مدد غیراں دا طفیل جدو پھٹے تے پہ جاندا ہے ادو اللہ دی قضا. او سوچ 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 ذرا ایس گل تے تیری نجات ہونی ہے. جیوندیاں بھی کدی مرضی کدی رضا اللہ دی. مرن دے بعد بھی کدی قضا اللہ دی. ادو ماننا قضاء الہی تے زندگی وچ کیوں نہیں مندا رضا الہی. اللہ تینوں سمجھ عطا کرے. گل میری دی سمجھ آ گئی؟ موت دا بھی مالک اللہ زندگی دا مالک بھی نفع نقصان دا مالک بھی پتر دے کے اجے دنیا تے آندا ہے 1 سال لیندا ہے بقول یزدانی شہید دے رحمت اللہ علیہ ایک چیخ ماردا ہے یعنی ایک گھنٹی دیندا ہے تے رب نو پیارا ہو جاندا ہے. تے کئی اجے ماں دا دودھ پینا سکھدے نے تے موت دا پیغام آ جاندا ہے. کئی اجے نٹھن بجن لگدے نے امی امی ابو ابو پکارنا سکھدے نے تے موت دا پیغام آ جاندا ہے. کئی اجے جوانیاں کے قدم رکھ دے نے تے موت دا پیغام آ جاندا ہے. اور فاروق آبادیہ گل نوٹ کر اللہ دی قسم ہے تیرا دشمن نہیں تیرا خیر خواہ تیرے عقیدے نو صحیح کرنا چاہنا کہ نفع دے وے نقصان دے وے تے کون اللہ اپنے نو ازماندا ہے
عنوان ہی اللہ آزماندا ہے کنہاں نوں ਮਾਪਿਆਂ ਨੂੰ اللہ اعلیٰ بولے گا اللہ آزماندا ہے کنہاں نوں اللہ اعلیٰ بولے نا اللہ آزماندا ہے اپنے آپ وہ بچپن وچ آزما لے جوانی چ آزما لے بڑھاپے چ آزما لے اگر نہیں گل سمجھ آئی اللہ دا ایک نبی یہ صرف نبی نہیں جد الانبیاء جد الانبیاء نبیاں دا سردار نہیں نبیاں دا باپ اسی پنجابی چاہنے ہیں تیری جد کی تیرا دادا پردادا کون ہے حضرت ابراہیم علیہ السلام اللہ نے دو پتر دیتے ایک دا نا اسماعیل ایک دا نا اسحاق اللہ نے اسحاق علیہ السلام دی نسل وچوں 80,000 نبی پیدا کیتا تے اسماعیل دی نسل وچوں کلا آمنہ دا لال پیدا کیتا ہن مینوں جواب دینا ہے اللہ دا نبی خلیل اجے دنیا تے آیا نہیں سی اینو آن تو روکن دے چارے کیتے گئے پیدا ہون تو پہلا انہاں نہ جمن دے منصوبے بنائے گئے بچپن وچ بھی امتحان پیدا ہوندے ہیں امتحان جوانی چڑھتے ہیں امتحان نبوت ملی امتحان آگے جے سٹیا امتحان آگے جو نکلے اللہ دے راہ سے ہجرت کی تھی وہ بھی امتحان پھر اللہ کے دعا کی تھی اللہ ان پتر دے دے تے پتر ملیا 85 سال دی عمر میں حافظ عبداللہ شیخو پوری رحمت اللہ علیہ واپیو تو اٹھے کلو تے رحمت اللہ علیہ بھی نہیں نکلتی رحمت اللہ علیہ وہ آندے ہوندے سن لوگ کی مٹھا شرک ویچ دے مٹھا شرک اے مٹھا شرک کی ہے کہ اللہ نے اپنے خاص خاص بندیاں نو بھی اختیار ایک گل سن دیو سر مارو زبانوں نہ بولے آجے سن دیو اللہ نے اپنے خاص خاص بندیاں نو بھی کچھ اختیار دیتے انہیں ایمان نہ بولی اس وقت نبی ابراہیم نالوں بھی ود کو اللہ دا خاص ہے سی نہیں آواز آئی ہے جی اور نبی ابراہیم نالوں ود بھی کو اللہ دا خاص ہے سی نہیں بیویاں دو نے اولاد کوئی نہیں تے دعا منگی اللہ پتر دے دے اللہ پتر دے تے نیک دے اور جدو منگن ہے رب کلو نیک منگن ہے فرما بردار منگن ہے اللہ نے دے دیتا آکھیا ہون اینو چوک کے بھی کھڑان دی اجازت اے بھی امتحان ہے اوتھے چھڑے جتھے اج زمزم دا کنویں ہے اوتھے چھڑ کے تو واپس ٹر پے پیچھے موڑ کے بھی ویکھیا نہیں بیوی نے سمجھیا کوئی چیز ڈگ پئیے وہ لین گئے تے جدو ویکھیا نا اگر ٹرے ہی جاندے نے پے تے اماں جی نے مغروں دوڑ کے جا کے پلہ پھڑ لیا آندیاں نے اللہ دے نبی جی ہو سکتا ہے
بیوی ہون دے ناتے نال انسان ہون دے ناتے نال میرے گناہ کو کمی کو پیچی ہو گئی ہوئے کو غلطی ہو گئی ہوئے کو نافرمانی ہو گئی ہوئے لیکن جڑا پتر تساں اللہ کولو بڑھے ویلے مانگ مانگ کے لے ایدا کی قصور ہے انہوں ہی چھڑ کے ٹر چلے ہو تے نال آکیا اللہ دے نبی جی اے اپنی مرضی نہ چھڑ کے چلے ہو کہ اللہ دی مرضی نہ پتر نو چوک کے کھڑانا بھی نصیب آکھیا حاجرہ جیڑا پتر رب کو لو رو رو کے منگ منگ کے لیا ہوئے کیڑے پیو دا دل نہیں کرتا کہ میں انہوں چوک کے کھڑاواں اتنا لاد کراں پیار کراں انہوں چمہ سینے لاواں اے میری مرضی نہیں اللہ دا حکم ہے میں گل کہی ہے ایمان والے دا کام میں اللہ دی ہر رضا تے راضی رہنا جدو اللہ دے نبی نے آکھیا اے حاجرہ کی دا دل نہیں کرتا پر ایک کام میں اپنی مرضی نہ نہیں پیا کرتا عرشاں والے دا حکم ہی اے وے تے جدو نبی نے یہ گل کہی نا اماں جی نے پلہ چھڑ دیتا تے کی آکھیا اذ لا یزیون اللہ ابدا اللہ دے نبی جی اللہ دا حکم ہے تے پھر تسی جاندے ہو تے جاؤ پھر تسی جاندے ہو تے جاؤ میرا یقین ہے وے جے اللہ دا حکم ہے تے اللہ سانو کدی کلیا نہیں چھٹے گا چھڑ کے آ گئے تے جدو اسماعیل نٹھن پجن لگا اللہ دا حکم آ گیا اے جڑی عمر ہوندی ہے نا نٹھن پجن والی اے اولادہ والے انہوں پتہ ہے اے اولاد دیاں اے چھوٹیاں چھوٹیاں آداماں کتے لاڈ کتے پیار کتے ہسنا کتے رسنا کتے کسے گل دی جد کر کے منوانا اے ماپیاں نو بڑیاں پیاریاں لگ دیاں تے ماپیاں نو اے بھول دیاں اولاد جوان بھی ہو جائے اولاد وڈیری بھی ہو جائے تے ماپے زندہ ہون نا تے ماں کدی کیا ہی دے دی وے پترا جدو تو نکاح جیا سے ادو بھی انجی کرتا سے آج وڈیا ہو کے بھی تیری آدامہ ہوئی نے فروق آبادیہ پر مرضی میرے رب دی وہ جوان ہون دے وے یا نہ ہون دے وے وہ چاہے تے اجے پودا زمین جو کنگرے ہے باہر نکلے ہے تے او تھئی انہوں مرجا دے وے اگر وہ چاہے تے او دا تھوڑا جیا قد ودے ہے اور جے انہوں پھول بھی نہیں لگے پھل بھی نہیں لگا اللہ چاہے تے او دو ختم کر دے وے اگے وقت آوے جدو انہوں پھل لگنا شروع ہو جائے اللہ چاہے تے او دو ختم کر دے وے اللہ چاہے تے انہوں لمحیاں عمرہ دے دے دی بھی عمر ہے اے جڑا درخت ہے اے دی بھی عمر ہے جڑی فصل ہے اے دی بھی عمر ہے ایتے وڈیرے بیٹھے نے کئی آکھن گے او پترا او پتریا اے درخت میرے دادے دا لایا ہی اے اپنے پوترے نو کہن دیا او میرے پوتریا اے درخت جی دے تھلے بیٹھے آنا آج میں تیرا دادا تینوں دسنا پیا اے درخت میرے دادے نے لایا سی تے یارو انی لمبی عمر دین والا کون ہے کہ جے انی لمبی عمر نہ دے وے تے پھر بھی اللہ
افسران میرے کول پہنچے میرے بیٹے جیڑا اللہ دا مہمان سی جیڑا اللہ دا پرونا سی اللہ دی امانت سی سارے بولو کی دی امانت سی کہ میرے نبی نے فرمایا جیڑا مومن ہووے او امانت وچ خیانت کردا نہیں او امانت والے نو او دی امانت اوویں ہی لٹاندا ہے اللہ تو گواہ ہو جا لوکاں دے ایمان کمزور ہون گے پر یہ دانی ممبر میں بیٹھ کے کہیں گے اللہ کی تیری ہر رضا تے راضی اللہ کی تیری ہر رضا تے اللہ کا مننے والا بولے دوسرا نہ بولے اللہ کی تیری ہر رضا تے راضی عرشہ والیا تو چاہے کہ دودھ پیندے نو بلا لے اللہ تو چاہے کہ جوانیاں چے قدم رکھ دے نو بلا لے اللہ دی قسم دے میں تے جدو اپنے پتر دے بارے جے آخر پتر ہوندا ہے تے مینوں یہ گل کہن دے پھر پتر تے ٹوٹ جاندے دعا ایک کر اور جوان اولاد بڑھے ماپیاں دیاں جنازے انہاں دیاں لاشاں چک کے قبرستان کھڑدے نے اللہ کسے بڑھے باپ نو جوان پتر دی میت چکن دا اللہ دن نہ بکھائی اللہ انہوں اس ادمیش وچ نہ پائی مینوں گل یاد آ گئی یہ ادمیشہ اللہ اپنے دیا لیندا ہے یہ ہوئی گل جدو میرے قائد یزدانی شہید رحمت اللہ علیہ کا پتر 5 فروری 1985 زین دے کے شہید کر دیتا گیا تے 3 دن بعد جمعہ سی چونک نیائی گجرا والے لوگاں کیا یزدانی نہیں ہونا اینا وڈا صدمہ پتر گیا ہے پر اللہ دی قسم ہے میں او جمعہ 3 دن بعد جیڑا سی انہاں دے قدماں وچ بیٹھ کے پڑھیا تو آخر پتر دا صدمہ چھوٹا نہیں ہوندا اور پتران دی جدائی بھولن والی چیز اے منوں پتہ ہے یا میرے رب نو پتہ ہے کہ میں کیویں بولنا پیا میرے دل وچ کوئی گل ہے اللہ تیری کبریائی دی قسم اللہ میں آج تک جنیاں ازمیشاں جننے امتحان اللہ آئے نے انہاں چے ثابت قدم ریا تیری رحمت نالا پر اللہ ثابت کیوں ریا کہ رب دے بدلے راضی ہو جائے اللہ آخرت بہتر کر دے یہ منوں پتہ ہے کیڑا دل لے کے بیٹھا تے کیڑے صدمے وچ بیٹھا اور فاروق آبادیا تیرے فاروق آباد وچ بھی آکھن والے آکھیا صدمہ بڑا نہیں ہونا پر میں ایک گل کہی او ٹھیک ہے صدمہ ہے وے بولو صدمہ ذرا ایمان تو اڈا میں پکا کرا مضبوط کرا صدمہ ہے وے کہ جنی دیر صاحب باقی نے انی دیر صدمہ رہنا اور پتہ نہیں انہیں دن وچ کنی وری انہیں یاد ہونا ہے تے پیو نے پھر رونا ہے ماں نے پھر رونا ہے بہناں نے پھر رونا ہے جیڑی
چار پائی تے سوندا سی جدوں اونوں خالی ویکھیا تے پھر تیرا پترا والے ذرا گل میری دا جواب دے جڑے کپڑے پاندا سی جدوں کپڑے ویکھنے نے پھر بھی رونا جڑی جُتی پا کے جاندا سی جدوں وہ بھی ویکھنی ہے پھر بھی رونا جدوں کوئی خوشی ہونی انہوں پھر بھی یاد کر کے کیا خوشی ہونی ادھر خوشی ہونی ہے ادھر یہ یاد ہونا ہے ادھر پھر رونا ہے جدو کسی دوسرے دھی پتر دا منگنی کرنی ہے شادی کرنی ہے یہ پھر یاد ہونا ہے تے پھر بھی رونا ہے اور حدیث دی اتھے گل کرا یہ جتنی وری یاد آئے گا نا اللہ تینوں اونا زیادہ صبر دیتا جائے گا تیرے درجے بلند کرتا جائے گا یہ گل جڑی سمجھانی ہے نا میرے قائد حبیب الرحمن نے گل کہی دنیا اندر تنگی دیوے ایمان والا دنیا اندر تنگی دیوے خاص پیارے یارا دنیا اندر تنگی دیوے اگلا جملہ تسا کہنا ہے دنیا اندر تنگی دیوے خاص پیارے یارا لٹ دے موج بہارا سیٹ کر دے یار یہ بات میں بولاں گا کہ میں اینو بار بار ٹھیک کراں گا میں آپ اگے صدمے وچ تکلیف وچ اینو سیٹ کر کے آندراں دنیا اندر تنگی دیوے خاص پیارے یارا کافر ظالم فاسق فاجر لٹ دے موج بہارا اے نبیوں دی گلوں لگیا حضرت آدم کٹ بہشتوں 40 سال رلایا دیکھو حضرت نوح نبی نے کتنا ہی دکھ اٹھایا ایتھے ایک گل کر لگا دل تے بنی ذرا دل تے لائی پتر نافرمان بھی ہوئے تے نبی کی آندا یا بنی ارکب مانا او میرے پترا میری کشتی وچ آ جا میری کشتی وچ آ جا او آندا نہیں میں جودی پہاڑ تے چڑھ جاواں گا میں پانیاں تو بچ جاواں گا تے باپ اولاد نافرمان بھی ہوئے تے ماپیاں دی محبت پھر بھی جوش مار دیئے آکھے پترا لا عاصم اليوم من امر اللہ پہلی گل امر کدا چل رہا ہے حکم کدا چل رہا ہے رضا کدی چل رہی ہے اللہ دی اے پترا لا عاصم اليوم من امر اللہ الا من رحم وحال بینہم الموج وکان من اللہ
पुत्रा की ओ पुत्रा आजा मेरी कश्ती च बह जा, ओ पुत्रा आजा। ओ आंदा मैं पहाड़ ते चढ़ जावांगा। अल्लाह दे नबी आंदे ने ओ पुत्रा पहाड़ा ने अज नहीं हो बचाना, बचना होवे जिन्नू अल्लाह बचाएगा। इन्हीं अज गल्लां हो रही ने। पुत्र नाफरमान है, ओ इनकार करदा है। बाप बार बार अपने बल बुलांदा है। वहाल बैनहुमल मौत। अजे पुत्र ते बाप के दरमियान विच गल्लां हो रही ने। उधरों छल आई, पुत्र गोडे खान लग पिया ते नबी कोलों रिहा ना किया। आखिया अल्लाह इन अपनी मिन अहली, अल्लाह ए मेरा पुत्री, अल्लाह मेरा ए पुत्री, अल्लाह इनू बचा ले। आवाज आंदी है मेरे नू खबरदार, ए तेरा पुत्र नहीं, क्योंकि इन्हें तेरी गल मनी नहीं, तेरे आखे लगया। फिर इत्थे को समझ होर भी आई आ कि समझ विच लियावे ते ओ पुत्र होई है जेड़ा फरमा। नौजवाना लिख दिल दे दिमाग से रिकॉर्ड कर, पुत्र होई है जेड़ा फरमा बरदार। उंज जहरी ते है ये पुत्र, पर फरमा बरदार जेड़ा होवे असल पुत्र होवे। अल्लाह अकबर। देखो हजरत नूह नबी ने कितना ही दुख उठाया। नबी दी गल ते चीर दिता ज़करिया ताई, सर उते रखयारी। अयूब दे तन पाई बीमारी, घेर मुसीबत पारी। बाकी क्या है? उन्हें आखे अल्लाह को हमाल ना फिर वे ना तेनू किन्ना याद करता है। ते जदों इधरों नौकर आया अल्लाह दे नबी जी इंज छत डिग्या ते तुहाडे सारे पुत्र अल्लाह नू प्यारे हो गए। उधरों अजे ये सुनिया देंदा पिया दूजा आया अल्लाह दे नबी जी तुहाडे सारे जानवर हलाक हो गए। एक गल तफसीर दी किताब च पढ़िया, ए वडेरे बुजुर्गां नू पता है कि जेड़ा तह बंद बनी दा ना चादर ओदियां गंढां घुट के मारी दियां ने ओनू बन्नन वास्ते। जदों नबी ने इन्नी गल सुनी कि पुत्र भी सारे ही फौत हो गए, जानवर भी सारे हलाक हो गए, नौकर भी सारे मर गए। मुफस्सिरीन ने लिखा हजरत अयूब अलैहिस्सलाम ने जल्दी नाल अपनी चादर खोली तो ओदियां गंढां घुट के मार लईयां। ओदियां गंढां घुट के मार लईयां। की सोच के कि मैं आखिया अल्लाह दी तरफों अजमैश आ गई है ते अयूब कमर कस ले, हुन मजबूत हो जा इस अजमैश चो गुजरन वास्ते। ते किन्ने साल रही फिर 18 साल ये सब कुछ सुनिया कि पुत्र भी रब नू प्यारे हो गए ने ते माल भी सारा मर गया, नौकर भी सारे मर गए ने। ते नबी ने गल की कही अल्लाह सोने गवाह हो जा, अल्लाह जेड़ा वक्त पुत्रां विच खर्च करदा सा अल्लाह अपनियां बीवियां विच, अपने नौकरां विच, अपने जानवरां विच खर्च करदा सा।
ਅਰਸ਼ਾਂ ਵਾਲਿਆ ਅੱਜ ਦੇ ਬਾਅਦ ਉਹ ਵਕਤ ਵੀ ਤੇਰੇ ਜ਼ਿਕਰ ਵਿੱਚ ਖਰਚ ਕਰਾਂਗਾ। ਅੱਜ ਦੇ ਬਾਅਦ ਉਹ ਵੀ ਵਕਤ ਤੇਰੀ ਇਬਾਦਤ ਵਿੱਚ ਗੁਜ਼ਾਰਾਂਗਾ। ਸ਼ੈਤਾਨ ਨੇ ਆਖਿਆ ਮੈਂ ਕੁਝ ਸੋਚਿਆ ਸੀ ਬਣ ਕੁਝ ਗਿਆ। ਇਹਨੇ